پنڈال داخل ہونے دا تے ملیا بزرگ انہاں کہ سائیں مائیں واسطے آیا جو سائیں دی غربت سائیں دی وصیت سنا جو مولا امیر کو وصیت کیڑی کیتی ہے دی نبی نہ کرو ماتم بے شک ہے ضرور تے کرے بی بی ا دی یا علی میں دی میا تو تے میرا حق کھاون والے نہ آویں حکم دیتا نہیں ہے کرنی ہے بابا مکار دیو میں پی سنے نا یا علی میں کمبھرے دربار دے وچ جد واپس ولیاں جنازے کو چاون والے سارے مرد نہیں تو صحیح کر دی لفظ جن دے جنازے کو چاون والے سارے مرد نہیں وچ ایک پردداری ہلی ودی جدا ول ول پاک سین فرمائے یا علی میرے جنازے چو نہ رنے جڑا بابے دے جنازے چ نہیں آیا امیر المومنین فرمائیں نہ ول تیرا جنازہ کون تو ایسی بی بی اس پاس رکھا ہے جت گھر دے وچ سین فضا جھاڑو بیٹھی ہے بی بی ادی یا علی میں ادیاں فضا کو میں دا او وی میت چوا گن سی یا علی اے دی وتی غربت یا فضا حالا بس دے رہو میں دا او وی میت چوا یا علی ہتھ کفا رکھواون والے ناویں علی میری میا او یار تنہائی اچ بہ کے سوچے وسدا مدینہ ہا بابے دا شہر اس اللہ جان دے پاک رسول دی تھی کو کنہاں دے دکھاں اللہ جان دے پاک رسول دی تھی کو کنہاں دے جھڑکاں دے خوف ہن قربان موذما دی ہئی میں کو مات تو لک لک دفان کری قربان موذما دی ہے اگلا وہ میں کو مات تو لک لک دفان کری یا علی میں دی کفار مٹا چھوڑی یا علی میں دی کفار مٹا چھوڑی ہے اتھرا ہاور والے نا آویں یا ڈیوٹی مکمل لیکن اس نو ہے جب غیر کدہ نوکری ڈیوٹی مکمل نہیں ہوگی